سرکار جے نہ ہون نہ میں طواف کرسا سرکار جے نہ ہون نہ میں طواف کرسا سرکار نال جیسا سرکار نال مرسا عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا ایک باری سجیوان چکو کو سبحان تُسی سبحان اللہ بندیاں طرح کہنی یا مولوی دے جنازے دا اعلان کر رہے ہو کہ مرے گا حلال ہوئے گا باج سبحان اللہ کہاں گئے کہو سبحان اللہ دونوں باواں چک کے شیران دی طرح گج کے کہو سبحان اللہ عرش بری تے چرچا عثمان با حیادا رتبہ خدا بتایا رتبہ خدا بتایا سخیان دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با حیادا الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا تساں آپی فیصلہ کر لینا اے مجلس خاصا آماندی جتھے
جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو عظیم و شان بے مثال سالانہ پیغام اہل حدیث کانفرنس پیارے بھائی انتہائی قابل احترام امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل بورے والا ترجمان حق و صداقت حافظ ابو بکر صدیق طاہر صاحب حافظہ اللہ تعالی پیارے بھائی قاری احمد طارق صاحب اس مرکز دے اساتذہ طلباء معاونین پوری ٹیم واسطے دعاواں اللہ پاک سبنا دیاں بھائیاں دیاں محنتاں محبتاں انتظامات کرنے اشتہار بنوانا لگوانا اور کوشش کرنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے انتظام و اہتمام دے لحاظ نال خوبصورتی دے لحاظ نال کانفرنس بڑی شاندار ہے بہت سونا انتظام کثیر تعداد اندر سامعین دوست احباب تشریف لے کے آئے علاقہ برد معزز علماء مہمانان گرامی شیوخ بزرگ میں بھائیاں کے ایک درخواست کرانگا ذرا ادھر میری طرف کو ایک مل کے دعا کرو اللہ پاک آج دی اس کانفرنس نو قبول فرمائے تے ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے اچھی آمین کو اچھی کہو آمین بان چوکے کہو آمین مہمانہ واسطے سامعین واسطے میزبانہ واسطے اللہ پاک آج دے پروگرام نو نجات دا ذریعہ بنائے پھر کہو آمین سلطان المناظرین شمس العلماء حافظ محمد عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی انتہائی خوبصورت بڑا اہم پیغام حقانیت مسلک اہل حدیث بیان فرما چکے نے اور شیخ الحدیث استاد محترم بزرگ عالم دین حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی شاندار واضح و نصیحت درس حدیث انتہائی خوبصورت انداز اندر پیغام پہنچایا ہے اور انشاءاللہ میرے بعد جماعت بہترین انٹرنیشنل بین الاقوامی قاری استاد محترم قاری عبدالسلام عزیزی صاحب حافظہ اللہ تعالی تلاوت قرآن پاک انشاءاللہ سنان گے شیر پنجاب اہل حدیثاں دے نواب ترجمان مسلک محدثین حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے تو ساں زیارت کر رہے ہو چودھری غلام مرتضی بڑھائے صاحب آگے نے تے سمجھو مور لگ گئی حافظ صاحب بھی آگے نے ان قریب اسٹیج تے تشریف لان والے بان چوکے ایک وری کوخا انشاءاللہ رات گئے تک دعا تک بہوگے انشاءاللہ بہوگے پیارے بھائیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مدد کرنا اور آپ دا احترام کرنا ایمان ہے ایمان دا حصہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا احترام میرے مرشد پاک دے غلام آپ دی نیند دا احترام کر دے ممبر و محراب دا احترام کر دے بخاری اندر لکھے ہے آپ تے وحی نازل ہوتی اللہ پاک دا حکم آ رہے ہیں آپ ادب و احترام دی وجہ نال اپنی گردن نو جھکا لیا کر دے آپ دے دائیں بائیں جتنے آپ دے غلام تشریف فرما تمام صحابہ ادب و احترام وہی دے ادب اندر اپنیاں گردنوں نو جھکا لیا کر دے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی اندر تشریف فرمانے حضرات ادھر میری طرف دیکھنا دو بندے آپ دے
دے ممبر دے کول اچھی اچھی شور شرابہ کر رہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا انہاں دونوں بندیاں نو پکڑ کے میرے کو لے آؤ. آپ نے پوچھیا بھئی کتھوں آئے ہو, کون لوگ ہو, کیا تو اڈا تعارف ہے؟ کہنے لگے امیر المومنین اسا طائف تو چل کے آئے ہیں. کتھوں؟ ادھر میری طرف دیکھو. طائف شہر جتے رسول اللہ تبلیغ واسطے گئے, 3 میل تک مسلسل آپ نو پتھر مارے گئے. آپ نے انہاں واسطے ہدایت اور اللہ پاک کو مغفرت دیاں دعاواں کی دیاں. اس شہر طائف نال تعلق ہے. آپ نے فرمایا, حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا طائف والے رسول اللہ تے ظلم کیتے, آپ نے بد دعا نہیں بلکہ رحمت تے بخشش دی دعا کیتی. جاؤ میں تو انہوں معاف کرنا, کاش اج اگر تساں مدینے دے پاسی ہوندے میں تو انہوں مدینے دے چوک اندر لمحہ پا کے ترے تے کوڑے ماردا. کیوں؟ تساں رسول اللہ دے ممبر کل اچھی اچھی آوازاں کس رہے ہو, آپ دے ممبر و محراب دا احترام ہو رہے ہیں. حضرت عمر فرماندے نے تساں مسافر ہو, طائف تو آئے ہو, جاؤ میں تہاڈی غلطی معاف کرنا. بگرنا رسول اللہ دے ممبر دے کول بہ کے اچھی اچھی شور کرن دے بدلے میں تانوں ترے تے کوڑے لگاندا. میں عرض کرنا چاہنا صحابہ آپ دے ممبر دا احترام کر دے. خدا دی قسم آپ دے غلام آپ دی نیند دا ادب و احترام کر دے. آپ دے نام دا ادب, بات دا ادب, ذات دا ادب. حضرات ایمان ہے, ایمان دا حصہ ہے. قرآن پتہ کی حمد ہے, فرمایا اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. تھوڑی جی کو کٹ رکھے جی, اللہ پاک تانوں برکتاں دے. ویلیم کھولو, تھرو بداؤ, ایکو تھوڑی کٹ ہوئے. اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. اللہ رب العالمین فرما رہے ہیں آمینہ دے لال نو نبوت و رسالت دے کے ایک نبوت دا تاج, دوجا ختم نبوت دا تاج دے کے اللہ پاک نے اس کائنات اندر مبعوث فرمایا. اور سنیا جے گل ذرا تیان نال, آپ جنت دی بشارت دین والے, خوشخبریاں دین والے بن کے آئے. اللہ پاک دے عذاباں تو ڈران والے, اللہ اور ان دے رسول دے ایمان لیان تو بعد کرنا کی پہلی گل وَتُعَزِّرُوهُ, آمینہ دے لال دی مدد کرنی ہے. حضرات میری طرف کھیا جائے, پہلی گل آپ دی مدد کیتی جائے وَتُوَقِّرُوهُ, آپ دی توقیر عزت ادب و احترام. بس اے مختصر ذرا پیغام سنے آجے. مسلم دی روایت ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے نے, آپ دے صحابہ آپ دے پروانے آپ دے نال نے. میری طرف ایک آجے چل دیاں رات دا ٹائم ہے, آپ نو اونگ آئی نیند آئی. حضرات گل سنے آجے جنو اونگ آئے نیند آئے او مشکل کشا نہیں, تے جیڑا مشکل کشا ہندہ ہے انہوں اونگ نہیں, نیند بھی نہیں ہوندی. نیند تے بعد دی گل اونگ بھی. اللہ لا الہ الا هو الحی القیوم
حضرت حافظ صاحب نے بڑی کمال گفتگو فرمائی حضرات اور عقیدہ توحید تے چڑیاں لا دیتیاں نے جیندہ عقیدہ توحید نہیں وہ گمراہ ہو سکتا ہے اور بہت کچھ ہو سکتا ہے مواحد جنہا عقیدہ توحید نہیں اہل حدیث تے کامیاب تے ہدایت والا نہیں ہو سکتا عقیدہ توحید نہیں نماز نہیں توحید نہیں حج عمرہ نہیں توحید نہیں دنیا دی کوئی عبادت نہیں عقیدہ توحید ہے رائی دے دانے دے برابر بھی عمل ہوئے اللہ پاک مول پا دے گا توحید دے بغیر نجات اگج کے بولو مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زارے ایک نو جھکا ایک وری سجیبان چکے کو سبحان اللہ مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زارے ایک نو جھکا کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھما بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو ٹکا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زارے ایک نو جھکا ادھر میری طرف ایکھو گل بڑی کمال تے ذرا محبت نہ جا کے جواب دے آجے اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا پانچوں کے جواب دیو اوکھے ویلے ایک اللہ وحدہ لا شریک نو اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا شیران دی طرح بولو کج کے بولو اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا رب دے قرآن اتے نظر جمع ایک کولو منگ زارے ایک نو جھکا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زارے ایک نو جھکا جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے اسے دا سوالی ہر امیر تے غریب ہے امیر غریب بڑے چھوٹے مشکل وقت پکارن سنن والا کون ہے وہ آسمان والا جینون داتا ہے جنہوں اونگ بھی نہیں ہوندی کولی فیلی مالی جانی تمام قسم دیاں عبادتاں دا حقدار صرف اور صرف اللہ مرکزی جمعیت اہل حدیث پرستہ پیغام کیا ہے بزرگاں دی بے شک بچا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے میں عرض کر رہے ہیں مسلم دی روایت ہے امام کائنات سواری تے بیٹھے تے اونگ آئی اونگ دی وجہ نال آپ انج سواری تو نیچے لمک دے پینے ایتھے میرے کئی چان بیٹھے نے وہ کرسیاں تے بیٹھے ہاں یا بہتا کھا لیا یا کھانو ہے پھر کچھ دیر ہے یا بہتا کوئی مسئلہ ہے وہ کرسیاں تے بیٹھ کے خدا دی قسم کئی اسٹیج تھوڑی دیر پہلے درس ہو رہا سی نا وہاں شکرے جائے درس حدیث ہو رہا وہ اکھاں بند کر کے بیٹھے اللہ کرے رب سانو جاگن دی کوئی پورا توفیق دے دے کہو آمین اوچی کہو آمین چلو کوئی گل نہیں نیند آ جانا کوئی ایڈی وڈی گل نہیں اللہ کرے رب العالمین تو اڈے تے مہربانیاں فرمائے رسول اللہ نو رات اونگ آئی نیند آئی تے ایک میرے پاک پیغمبر دا صحابی حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو قتادہ جلدی نہ لگے بڑے تے میرے پاک پیغمبر نو دونا ہتھا نہ اللہ انج پکڑیا سامبیا آپ کتے سواری تو نیچے نہ گر جان دونا ہتھا نہ پکڑیا تے میرے پاک پیغمبر پھر درست ہو کے سواری تے بہ گئے تھوڑے کی سواری نے اور سفر طے کیتا قافلہ جا رہے ہیں حضرت ابو قتادہ
قطادہ بار بار رسول اللہ نو ویندا پیا منظر ویندا پیا آپ دوجی مرتبہ پھر سواری تو نیچے ذرا لمک دے پینے آپ نو اونگائی انج ہوئے حضرت ابو قتادہ نے پھر پکڑے آتے سامبیا آپ دی مدد کی تھی گل سنیا جے میرے پاک پیغمبر پھر سواری تے درست ہو کے بہ گئے اے نوجوانوں بابیو اللہ والیو گل سنیا جے آپ تیجی مرتبہ کچھ دیر بعد آمینہ دے لال نو تیجی مرتبہ نیند دا غلبہ آپ سواری تو انج زمین دی طرف لمک دے پینے حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ نو دوڑ کے میرے مرشد دے قریب آئے حضرات اگے بھی مدد کر دے آ رہے تیجی وری آئے تے ذرا رسول اللہ نو گہری نیند دا چٹکا لگ گیا گہری نیند ذرا گہری ہو گئی ابو قتادہ قریب آ کے اپنا کندھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سہارا دیتا انج دونا ہتھاں پکڑیا آپ دا چہرہ ابو قتادہ دے کندھیاں تے آہستہ آہستہ سواری تردی جا رہی تے ابو قتادہ نال نال تردا جا رہے ہیں مسلم دی روایت ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ابو قتادہ دے سہارے انج کندھے تے سر رکھ میرے پاک پیغمبر آرام کر دے پہ تردیاں رات مک گئی مرشد پاک بیدار ہوئے کچھ دیر بعد نبی پاک بیدار ہوئے میرے پاک پیغمبر فرماندے میں پروانیاں کون تو میری مدد کرن والا صحابی آندہ سونیوں میں تواڈا غلام ابو قتادہ رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے ابو قتادہ کتنی دیر تو رب دے نبی دی مدد کر رہے ہیں کتنی دیر تو میں نو سامبی جانا ہے صحابی آندہ سونیوں ساری رات ہی گزر گئی ہے تو آٹے قریب ساری رات ہی گزر گئی میرے آقا فرماندے نے اے میرے اللہ اس میرے غلام نے تیرے نبی دی مدد کی تھی ہے یا اللہ میں تیرا نبی دعا کرنا ہاں ابو قتادہ دے ہر موڑتے دی مدد فرما اندیاں حفاظتاں فرما باتو عزرو ہو رسول اللہ دی مدد کرنا ایمان ہے جدو آپ ہجرت کر کے مکیوں جا رہے ہیں نا مدینے کچھ جڑے انصار جنہاں میٹنگ ہوئی آپ نے فرمایا گل سن لو اگر تساں میری حفاظت کر سکتے ہو تو ٹھیک ہے آپ نے چچا اٹھے کہنے لگے گل سن لو اسی رسول اللہ دی حفاظت کر رہے ہیں اپنے بچیاں دی طرح انج اپنی جان مال نالو بہتا پیار رسول اللہ نال کرو تے پھر رسول اللہ تواڈے نال مدینے جان نو تیار آپ نے فرمایا انصاریو آج اگر جواب دینا ہے جواب دے دیو کوئی گل نہیں بعد اندر کوئی پریشر پہ جائے تے چونکہ چنانچہ گل نہیں چلنی اپنی جان نالو زیادہ بیوی بچیاں نالو زیادہ اولاد نالو زیادہ حفاظت میں محمد دی کرنی پہ گی جے گل منظور ہے تو میرے حد تے بیعت کرو میں وعدہ کرنا میں مکہ چھوڑ کے مدینے آ جاواں گا انصار نے پھر وعدہ کیتا سونیوں جے تسی اجازت دیو ہونے ہی کل میدان منا دے اندر مشرکاں تے کافراں نال پیڑ پا لینے آ جانا دے نظرانے قربان کر دے آنگے محبوب جی تواڈے تے آج نہیں آن دے آنگے آمینہ دے لال فرمان دینے صحابیو اجے ضرورت نہیں ضرورت پہ تے میں دساں گا بس میرے نہ وعدہ کرو انصار صحابہ نے آپ دی مدد آپ دی حفاظت دا وعدہ کر لیا قرآن اندہ واتو عزرو ہو ایک بری کاج کے کو سبحان اللہ حضرات ویسے گل نام منو ایک کان چو سنو تے دوجے چو کٹ دیو ساڑیاں خلطیاں کمیاں کتائیاں نے میں نو رب دی عزت دی قسم قرآن و سنت اندر رہنمائی والی کوئی کسر باقی نہیں نہ علماء نے رہنمائی والی توڑی کسر باقی چھٹی نہ سنن والے نہ سنان والے کمی ہے تو عمل دی کمی ہے اللہ پاک سانو عمل کرن والا بنائے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے شیران دی طرح کہو ذرا سبحان اللہ
تھوڑی کو کٹ رکھیا جے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے ہر گل دسیو نہ کھول کھول کے مٹھڑی زبان وچوں بول بول کے دین والا فہمتے شعور دین والا فہمتے شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا سارا دستور دس گئے زندگی دا سارا دستور دس گئے زندگی دا سارا دستور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے لاؤ سینے رب دا قرآن کھٹ کے لاؤ سینے رب دا قرآن کھٹ کے سٹ دیو شرک دیاں جڑا پٹ کے بدتاں دورن دور دس گئے بدتاں دورن دور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا آمینہ دلال دی مدد کرنا ایمان انصار نے حضرات مکہ اندر جڑا وعدہ کیتا ہے میری طرف ایکھیا جے میں صدقے قربان جاواں اے میدان احد دی گل 10 انصاری صحابی یا 9 انصاری صحابی میرے پاک پیغمبر تے دائیں بائیں میری طرف ایکھیا جے کل 9 یا 10 نے بعض روایات اندر ہوندہ ہے 2 قریشی نوجوان 7 انصاری نے میرے پاک پیغمبر نے جنگ دا لباس ڈبل پایا ڈبل زیرہ پائیے سر دی اوپر ہیلمٹ دی طرح حضرات جنگ دی ٹوپی زیرہ لوئے دی یہ بھی میرے آقا نے سر تے لپیٹیے تے میرے مرشد پاک تے دائیں بائیں کل 9 صحابی آپ دی حفاظت کر دینے پہ اچانک ایک درے تو حملہ ہویا اس حملے اندر آمینہ دلال تے 70 جان نثار میدان احد اندر شہید ہو گئے آپ دے صحابہ کٹ کٹ کے زمین تے ڈگ دینے پہ اتنا زبردست حملہ ہے رسول اللہ دے غلام آپ دی مدد کرتے ہیں آپ دے غلام زمین تے ڈگ دینے پہ میری طرف ایکھے آجے شہادتاں اللہ پاک انہیں مقام حاصل کر رہے ہیں قرآن اندواتو ازروہ آمینہ دلال دی مدد کی تھی جائے حضرت شیر پنجاب اہل حدیثاں دے نباب آگے نے انشاءاللہ میرے بات تفصیلی بیان ہونے والا میں گزارش کر رہے ہیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے جن دا نام زیادی بنے سکن رسی اللہ تعالیٰ نو لڑتی ہیں پورا جسم زخمہ نال چور زمین تے گر پیندے نے میرے آقا فرماتے نے زیاد کوئی تیرے دل دی تمنا انہیں پورے جسم دی طاقت نو جمع کیتا تھوڑا کو رڑ کے میرے آقا دے قدمہ تے اپنا چہرہ رکھ دیندہ ہے آقا فرماتے نے پروانے کوئی دل دی تمنا حسرت ہے تے بول کے دس انہیں بچی کھچی طاقت نو جمع کیتا اپنی زبان تے لے کے آئے تے آندہ کیے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جا تیرے
قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے. اسے ابھی شہید ہو جاندے. میرے آقا تھوڑے کو پیچھے ہٹے. بڑے تابڑ توڑ حملے ہو رہے نے. انہاں مشرکاں نے ایک دن پہلا میدان احد اندر ٹوئے بڑھائے, گڑے کھودے نے. آپ نو ٹھٹا لگائے گڑے اندر گرے. میرے آقا دا گٹا تے ٹخنا اتر گیا, پاؤں اندر موج آ گئی. ایک ظالم بے ایمان نے پتھر چکیا تے نبی پاک دی طرف زور نال ماریا. آپ دے ہونٹاں تے لگیا دند شہید, ہونٹ زخمی تے خون وگدا پیا. ایک ظالم بے ایمان نے پے در پے کئی تلواراں دے وار آپ دے کندھے انور تے کیتے. آپ نے جنگ دا لباس ڈبل پایا ہویا, زخم نہیں آئے, لیکن جڑیاں گجیاں سٹاں نے, اندرونی سٹاں نے. اے میدان احد دے کئی دناں بعد آپ ایک دن سیدہ عائشہ نو فرمان دینے, عائشہ او جڑیاں احد اندر سٹاں لگیاں نے انہاں دی تکلیف مینوں ہو رہی ہے. ایک اور کافر بے ایمان گھوڑے تے بیٹھے, انہیں پے در پے حملے کر دیا. میرے آقا دے سر پاک تے حملہ کیتا. میری طرف ایکھے آجے. میرے مرشد پاک تھوڑے کو پیچھا ہٹے, بہتا گہرا وار نہیں, اے سر تو تھوڑا کو حضرات پیشانی تو ہوندیاں, آنکھ دے اوپر تے چہرے تو ہوندیاں. تھوڑا کو تلوار نے دبا دیتا, نیچے چلی گئی. آنکھ دے نیچے والی ہڈی اندر لوہے دیاں دو کڑیاں چب گئیاں, متھا زخمی. آنکھ دے نیچے والی ہڈی جو خون وگدا پہ آئے. حضرت ابو بکر صدیق اگے بڑے نے, اے خون میرے مرشد پاک دیاں اکھاں دے نیچے والی ہڈی جو خون وگدا پیا تاکہ میں کڑیاں بار کٹ دیاں. ایک صحابی اگے بڑھیا, میرے آقا دا غلام کہن لگا, ابو بکر جی تو انہوں تے رب نے بڑیاں شانہ بڑے موقع دیتے نے, رب دا واسطہ جے مینوں اجازت دے دیو باتو ازرو ہو وان نبی دیو یارو, میں تواڈی عظمت تو صدقے قربان جاواں. انہیں اپنے دندان دے نال لوہے دیاں کڑیاں بار کٹیاں. اے کفیت بن جاندی ہے. میرے مرشد دے ہونٹ زخمی, آنکھ دے نیچیوں خون نکلدا پہ آئے, آپ دے متھے جو خون وگدا پہ آئے, پیشانی زخمی. آپ گڑے اندر گرے, ٹخنا اتر گیا, موچ آ گئی. صحابہ شہید ہو گئے. ایک بی بی ہے جن دا نام ام امارہ رضی اللہ تعالی عنہ میری طرف گھڑا. اس جنگ دے بعد آقا نے اس بی بی دا نام خاتون احد رکھے ہیں. آپ فرماندے نے میں جدر دیندہ سا میں نو خاتون احد ام امارہ نظر ہوندی سی. بڑے بڑے صحابہ خدا دی قسم پیچھا رہ گئے. ام امارہ نو رب نے بڑی جرت بہادری نہ نوازیا اور بڑی مدد کی تھی. میری طرف ایکھے آجے. ام امارہ دے دو بیٹے نے, ایک دا نام عبداللہ بن زید انصاری ہے رضی اللہ تعالیٰ نو, ایک دا نام حبیب بن زید انصاری رضی اللہ تعالیٰ نو. یہ جوان بیٹے بھی میرے آقا دی محبت اندر لڑ دینے پہ ایک کفیت بن گئی. ام امارہ زخمیاں نو پانی پلا رہی ہے. انہیں دیکھیا مرشد پاک شدید زخمی نے, صحابہ شہید ان دینے پہ تھوڑے صحابہ آپ دے بائیں دائیں بائیں. آپ فرمان دینے اے ابو طلحہ اے ساتھ تیر چلاؤں دے رو, دشمنانو پیشہ ہٹان دے رو, تو آٹے تیر چلان تو میرے ماں پہ قربان. ام امارہ نے منظر دیکھیا رضی اللہ تعالیٰ نا, اے پکھے باز دی طرح چیتے شیر دی طرح لپکی, اپنا تو پٹا لکنل بنیا, تلوار پکڑی تے میرے آقا دی مدد واسطے میدان اندر آئی. باتو ازرو ہو باتو وکرو ہو. سنیا جے گالو کو تیان نال آپ نال محبت, آپ دی مدد, آپ دا احترام ایمان ہے, ایمان دی جان ہے. اے ام امارہ مل کے کو رضی اللہ بولو
رضی اللہ تعالی عنہ میدان اندر آئی، ایک ظالم بے ایمان گھوڑے تے بیٹھے، میرے آقا تے قریب آ کے اے وار کرنا چاہتا ہے۔ سیدہ ام عمارہ مرشد پاک دے قریب آئی، اسے گھوڑے دے اوپر بیٹھے ایک مشرک دا وار ماں جی ام عمارہ نے اپنی ڈھال نال ڈکے ہیں، فرمایا سونےو 2 قدم پیچھے ہٹے آجے، ذرا دشمن دا وار ڈاکے تے میں آپ ہی دینا نبڑ لینی ہاں۔ آقا فرمان دینے ام عمارہ تلوار پکڑ کے تو آپ ہی آ گئی ہیں، جی سونےو تو اڈی جتی دے ذرے تو قربان، اے میرے محبوب جی تو اڈا چیرہ زخمی، تو اڈا متھا زخمی، اے سونےو تو سان شدید زخمی تے دشمنانے گھیرا پائے ہیں، میرے کل نہیں رہا گیا، میں تلوار پکڑ کے آپ ہی میدان اندر آئیا، اس دشمن نے وار کیتا، ماں جی ام عمارہ نے ڈکیا، نعرہ تکبیر اللہ اکبر دیاں گونجا پائیاں، اپنی تلوار نو فضا وچ لہرایا، اکو وار دشمن تے کیتا ہے، گھوڑا بھی زمین تے دشمن بھی زمین تے، روایات اندر آؤں ہے میدان احد جے، اے دشمن زمین تے ڈگیا، اندہ تے بند کھل جاندے، اندی توتی کھل جاندی ہے، ماں جی ام عمارہ رسول اللہ دیاں زیارتاں کرن لگ پئی، آقا فرمان دینے واہ ام عمارہ، تیری جرت بہادری تو میرے ماں پہ قربان، ام عمارہ ایک بار اندر دشمن نو ڈھیر کر دیتا ہی، اندہ تے بند کھل گئے، زمین تے منظر بیک کے، آج محمد ہس پہ آئے، آسمان تے منظر بیک کے، محمد دا رب بھی ہس پہ آئے، حضرات صلی اللہ علیہ وسلم آقا نال انج محبت مدد دا جذبہ رکھنا پہنے، باتو عزیرو ہو، آپ دی مدد کرنا، آپ دا احترام کرنا ایمان ہے، ادھر کی آپ دا صحابی حضرت مصعب شہید ہوئے، کسے کیا رسول اللہ معاذ اللہ شہید ہو گئے نے، خبرہ مدینے پہنچیاں، ایک پرڑی چی امائے ڈنڈا ڈنگوری پڑے ہیں، میرے آقا دی شہادت دا بدلہ لین، اے میدان احد اندر آ گئی، کسے کہ امائی تیرے بچے شہید نے، کہن لگی رحم دیو کوئی گل نہیں، الحمدللہ رب دا شکر ہے، اللہ پاک نے قبول کر لے، میں نو دسو میرے محبوب دا کی حال ہے، حضرت یزدانی شہید، کاموں کی والے ببر شیر، علامہ حبیب الرحمن یزدانی شہید، رحمت اللہ علیہ تھے کیا کر دے، خبر شہادت پاک نبی دی، سنیا جس دم مائی، خبر شہادت پاک نبی دی، سنیا جس دم مائی، لک بن پٹکا ہاتھ ٹنگوری تے بدلہ لینو آئی، کسے کیا مائی بچڑے تیرے انہا شہادت پائی، کہنے لگی الحمدللہ ہویا فضل الہی، کیسی گھڑی مبارک ایسی جس دی اندر میں جائیں، اللہ دیتے میں چا پالے، آج کم نبی دے آئے، میرے مرشد پاک نہ ملاقات ہوئی، آقا فرمان دے نبی بی کی حال ہے، کہن لگی سونے ہو کل مصیبت بعد کا جلالو، پہلے پریشان سا تو ہٹیاں سے آرتاں کی تیاں نے، اللہ پاک نے ساریاں پریشانیاں دور کر دیتیاں، میں عرض کرنا چاہنا باتو عزرو ہو باتو وکرو ہو، آپ دی مدد کرنا ایمان ہے، رسول اللہ تا امت ذمہ حق ہے، تجھی گل سنو آپ دا ادب و احترام، بخاری دی روایت پڑھا تے میں گل مکا دیا، آمینہ دے لال جناب محمد، ذرا گج کے درود پاک پڑھو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم مرشد پاک حدیبیہ مقام تے پہنچے آپ دی ڈاچی اونٹنی قصوہ نو بٹھا دیتا گیا ہے صحابہ کہنے لگے سونے ہو انج لگا جی میں قصوہ نافرمان ہو گئی آپ نے فرمایا نا صحابی ہو جس رب نے ابرے دے ہاتھی نو بٹھایا اسے رب نے آج قصوہ نو بٹھا دیتا ہے پیغام آیا سونے ہو مکے والے لڑائی کرن واسطے ڈانگاں کوڑیاں تلواراں تے تیر چوکے بیٹھے میں انہاں نو پیغام دیو تو سن لڑائی کرن نہیں آئے عمرہ کرن آئے ہو اے محبوب جی ذرا پیغام دیو میرے آقا فرمان دینے صحابیو مکے نمائندہ تے قاصد بنا کے کنوں بھیجئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نا آیا میرے پاک پیغمبر دا سفیر آپ دا نمائندہ تے قاصد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ مکے گئے مک دی مکاواں جدوں مکے گئے نے تے مکے والے کہنے لگے عثمان اے بیت اللہ جا عمرہ کر لے اے زمزم دا کنواں جا پانی پی لے طواف کر عمرہ کر زمزم پی تینو کھلی چھٹی ہے تیرے مرشد نو کوئی اجازت نہیں تیرے مرشد پاک دے دیگر صحابہ نو کوئی اجازت نہیں تینو اجازت عمرہ کر لے تینو اجازت طواف کر لے ادھر کیے صحابہ اٹھ کے میرے آقا دے قریب آئے سونے ہو کئی دن ہو گئے سال ہو گئے تڑپ دے پیاں بیت اللہ دی زیارت اترس دے پیاں سانو انج لگ رہے ہیں عثمان بیت اللہ دا طواف کرتا ہوئے گا عمرہ کرتا ہوئے گا زمزم پیندہ ہوئے گا یہ صحابہ نے اپنے دل دیاں گلاں میرے پاک پیغمبر نل کر دیتیاں نے آپ فرمان دینے صحابیو یہ توڑیاں گلاں تے میری بھی سن لو عثمان ساڑھا یارے وہ ساڑھے نل وفا کرے گا مر جائے گا کٹ جائے گا کدی بے وفائی نہیں کرے گا عثمان اپنے یاراں دے بغیر عمرہ نہیں کرے گا طواف نہیں کرے گا زمزم نہیں پیوے گا رسول اللہ فرماتے نے میرا دل کہہ رہے ہے او ترکیے مکے والے آفر کی تھی عثمان زمزم پی عمرہ کر فرمایا مکے والے ہو بے وقوف ہو گئے ہو عقل دا علاج کرواؤ میرے مرشد نو حدیبیہ مقام تے روک دیتا جائے تے میں نو عمرے دی اجازت سوال ہی نہیں پیدا ہوتا میرے آقا عمرہ کرنگے عثمان عمرہ کرے گا رسول اللہ زمزم پینگے تے میں زمزم پیوانگا آپ نال جینا آپ نالی مرنا ہے سورہ کی زبان دے شار نے کمال گل کر دیتی ہے حضرت عثمان فرما رہے نے سرکار جے نہ ہوون نہ میں طواف کر سا سرکار جے نہ ہوون نہ میں طواف کر سا سرکار نال جیسا سرکار نال مرسا عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا ایک بری سجیوان چکو کو سبحان تُسی سبحان اللہ بندیاں ترہ کہنی یا مولوی دے جنازے دا اعلان کر رہے ہو کہ مرے گا حلال ہوئے گا باج سبحان اللہ کہاں گئے کہو سبحان اللہ دونوں باواں چک کے شیران دی طرح گج کے کہو سبحان اللہ عرش بری تے چرچا عثمان باہیا دا رتبہ خدا بتایا رتبہ خدا بتایا سخیان دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باہیا دا رضی اللہ تعالیٰ نو حضرت عثمان فرمائی جاندے نے اے مکے والے ہو مرشد عمرہ کرے گا عثمان عمرہ کرے گا نبی پاک زمزم پین گے عثمان زمزم پیوے گا جے نبی پاک نو اجازت نہیں عثمان کٹ سکتا ہے مر سکتا ہے نبی پاک دے بغیر کلا عمرہ نہیں کرے گا
سرکار سرکار جے نہ ہوون نہ میں طواف کرسا سرکار نال جیسا سرکار نال مرسا عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا بتایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا لگ دے لا شہادت دا منظر دو جملے اور پڑھاتے گل مکاوا حضرت عثمان کون رضی اللہ تعالیٰ عنہ زندگی دی آخری لمحات نے پانی نہ دیوے کوئی ادھر بیکھو پانی نہ دیوے کوئی پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سل پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سل پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھے جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں اٹھے جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادہ عرش بری تے چرچا عثمان با حیا دا عثمان تیرے وانگو عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم التحادا عرش بری تے چرچا عثمان با حیا دا اترے لہو دے قطرے اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفی کا ہم دے بستر تے جا کے لیٹے کرتا رہا تلاوت کرتا رہا تلاوت ہر قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان با حیا دا حضرت عثمان اور میرے مرشد پاک دا پیار تے محبت ترا پورے عرب اندر اتنا مشہور ہے سنو نوجوانوں بابیوں گل سنے آجے اگر کوئی چھوٹا بچہ دودھ پیندہ بچہ رویا کردہ ماں بچے نو چوک کے چھاتی تے پا لیندی نالے تھپکیاں دیندی تے نالے کیا کر دی میرے لال چپ کر جا میرے بیٹے چپ کر جا میں تیری ماں تیرے نالے انچ پیار کرنیا جویں آمینہ دے لال عثمان نال پیار کر دینے رضی اللہ تعالیٰ نو حضرات اے جی ادب و احترام اے جی محبت ادھر کی رسول اللہ دن نمائندے قاصد بن کے عثمان مکے گئے مکے والیاں دا ایک نمائندہ رسول اللہ کل گیا صلی اللہ علیہ وسلم اندہ نام عروہ بن مسعود ثقفی بعد اندر مسلمان ہو جاندہ ہے رضی اللہ تعالیٰ عنہ جا کے میرے مرشد نال گل کر دیا بخاری دی روایت جے گل گل نال داڑی نو ہاتھ لاندہ ہے حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا صحابی ہے آن والا عروہ چاچا لگ دا چاچا مشرک ہے نبی پاک دا صحابی جڑا پتی جائے
نبی پاک دا غلام مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ مغیرہ کہنے لگے چاچا رک جا خبردار اپنے ناپاک ہاتھ رسول اللہ دی داڑھی دے قریب نہ لے کے جا تو ناپاک ہے تیرے ہاتھ ناپاک رسول اللہ خود بھی پاک تے آپ دی داڑھی مبارک بھی پاک انہیں پھر گل کیتی ہاتھ اگے کیتا نبی پاک دے صحابی نے تلوار پکڑی دستا الٹا کر کے چاچے تے ہاتھاں تے مارے چاچا رک جا اگر دوبارہ ہاتھ اگے کریں گا میں تلوار دوار کر کے دونوں پاواں تیریاں جسم تو الگ کر دیاں گا عروہ منظر بیک کے حیران رسول اللہ دے صحابہ دا آپنال پیار ادب و احترام بیک کے حیران ہو جاندے آپ تھوک سٹ دینے صحابہ آپ دا تھوک چوکے چہریاں تے جسم تے مل لیندے رسول اللہ وضو کر دینے صحابہ رسول اللہ تے وضو والا پانی زمین تے نہیں ڈگن دیندے چوکے چہریاں تے جسم تے مل لیندے اے جے ادب و احترام تے محبت عروہ منظر بیک کے واپسی مکے گیا کہنے لگا مکے والے ہو میری منو کوئی سلو دا پہلو کٹ لو انہاں نہ لڑائی نہ کریں آجے رسول اللہ دے غلامہ نے تونوں کچیاں چبا جانا ہے وہ اپنے محبوب دا تھوک زمین تے نہیں ڈگن دیں دے وضو والا پانی نہیں ڈگن دیں دے آپ تے اتنے تابدار عروہ کہنے لگا بڑے بڑے ملکان دے دورے کیتے نے پوری دنیا اندر ایویں بادشاہاں دا عدب میں نہیں ویکھیا جویں دا عدب رسول اللہ دے صحابہ اپنے مرشد پاک دا عدب کری جاؤں دے پھر گل مکاوا حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ تھے کیا کر دے کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد یارانو ڈٹھا صلی اللہ علیہ وسلم کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد یارانو ڈٹھا وضو قطرے گردے وہ پج پج کے پکڑ محبت نال مل دے رخسارانو ڈٹھا گرے تھوک دی چھٹنا زمین اتے کدی بھی ہو جا نظارانی ڈٹھا باتو اسے روح ہو باتو بکے روح ہو باتو سبے ہو بکرتا ہوں آپ دی مدد کرنا رسول اللہ دا امت دے ذمہ حق ہے آپ دا احترام کرنا رسول اللہ دا امت دے ذمہ حق ہے اور آپ دا احترام تے مدد ایمان ہے ایمان دی جان ہے پیارے اور ٹائم بڑا ہو گیا ہے میرے پیارے بھائی انتہائی قابل احترام سفیر امن ترجمان حق و صداقت امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل بورے والا حافظ ابو بکر صدیق حافظ اللہ تعالی طاہر صاحب ماشاءاللہ بڑی محنت کوشش پوری ٹیم واسطے ڈھیر ساریاں دعاواں اساتذہ علماء طلباء معاونین میریاں بیٹیاں جنہاں آج بخاری پڑھ کے ماشاءاللہ ایک جا رہی ہیں اللہ پاک کے نہ بیٹیاں تے مقدر اچھے کرے نصیب اچھے بنائے رب العالمین برکتاں عطا فرمائے شیر پنجاب اہل حدیثان دے نواب حافظ محمد یوسف پسروری صاحب نواب زمانہ خطیب ماشاءاللہ تشریف لے آئے قاری القرآن بین الاقوامی انٹرنیشنل قاری عبدالسلام عزیزی صاحب میری اور تواڈی جند جان وہ بھی آگے ہونے قرآن دیاں چڑھیاں لان والے پیارے بھائی مولانا محمد منشا قادری صاحب اکاڑے تو آئے پیارے بھائی حافظ سہیل احمد شاکر صاحب میرے بزرگ علماء مہمان اللہ پاک سبنا تے راضی ہو جائے آمین بآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
علماء دی جند جان چودھری غلام مرتضی وڑیچ اے امیر جماعت انہاں واسطے دعا کرو اللہ پاک انہاں نو عمرے تے لے جائے قاری ضیاء الرحمان ظہیر بہاڑی تو تے بابا نات خان عبدالوہاب صدیقی اللہ پاک انہاں تینہ پائیاں نو ہنے ہی عمرے تے لے جائے بس کال پرسوں جلدی لے جائے کہو ذرا آمین اللہ پاک تو انہوں لے جائے تے اگلے سال سانو رب توفیق دے سی توڑے عمرے دے ٹکٹ کٹیے ایتھے رکھ یا اللہ جتنے کرسیوں والے سبنا نو مکہ دکھا مدینہ دکھا یا اللہ اے میرے علماء میرے بھائی سبنا نو ایسے سال مکہ مدینہ لے جائے پڑھ دیئے شیر کہندے شیر پڑھ دیو دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینہ دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینہ دیا مدینہ دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ محبوبان دے پیٹاں بکریاں گاواں مدینہ دیا اے شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے بچ جا کے پانی پیوا نالے کھجورا کھاوا مدینہ دیا ڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زمزم دے تے میرے وقت دے اتھرو تاں تھم دے سانو رج رج کے زمزم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے نہیں فکر دھوپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا پیارے بھائی صدا بہار مجاہد اسلام رانا راشد احسان اللہ پاک انہاں دی محبتاں سلامت رکھے ناظم اعلیٰ ضلع مرکزیہ بابا تبلیغ حضرت مولانا حافظ محمد بلال ثاقب حافظ اللہ تعالی دیگر علماء قائدین اللہ پاک شیخ طاہر صاحب ساڑی جیند جان ماشاءاللہ امیر مرکزیہ اکاڑا شہر پیارے بھائی حافظ ابو بکر صدیق طاہر انہاں دے مامو جان شیخ طاہر صاحب اہلن و سہلن مرحبا جی آیا نو اے بھائیاں کیا شیمہ دی لوری سناؤ اے پونے گھنٹے دی لوری ہے اگلی وری آوانگا انشاءاللہ جلسے تو پہلے اگلے مہینے پورا بیان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات پہنا دے بیان بھی ہونگے تے لوریاں بھی اگلی وری ہونگے اگلی بار انشاءاللہ لو جی وعدہ کر لیں میرے نال چودھری غلام مرتضی وڑیچ بھی آئے گا ان دی زیر صدارت انشاءاللہ پروگرام ہونا ہے شیخ سلمان صاحب گگو منڈی والے شیخ سلمان انہاں واسطے ڈھیر سریاں دعاواں اللہ پاک برکتاں عطا فرمائے